البيت ويطهركم تطهيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے خوشبوواں والے گل نے خوشبوواں والے گل نے اے شان مقام عطایا اللہ تعالی محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے دردی اک دے تارے زہرا دے راج دلارے ہے دردی اک دے تارے زہرا دے راج دلارے مدنی نو بہت پیارے آقا نو بہت پیارے حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا ہے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے ابو بکر جنانو چاوے سونا عمر وی سینے لاوے ابو بکر جنانو چاوے سونا عمر وی سینے لاوے عثمان وی صدقے جاوے عثمان وی صدقے جاوے ایویں جھوٹ بولیندہ لوگو اے رافضی کالائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے سانو دوواں دے نال پیارے سانو دوواں دے نال پیارے الیاس نبی دی آل دا دیوانہ مت والا ہے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص مسجد خطیب محترم مولانا عبد الوحید ساجد صاحب حفظہ اللہ محترم حاجی محمد اشرف سندھو صاحب محترم بھائی زاہد نعیم سندھو صاحب انہاں دے رفقا احباب جماعت امیر مرکزی جمعیت اہل حدیث شیخ ابو البرکات حلقہ محترم بھائی سلیمان یزدانی صاحب حفظہ اللہ محترم بھائی فیصل صاحب دیگر احباب جماعت تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو محترم بھائی سعید بھٹی صاحب اللہ تعالیٰ تمام دی محنت کاوش نو قبول فرما دے اور خصوصاً کارکنان عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین ماشاءاللہ بڑی ہی محبت اور عقیدت کا اظہار کرتے ہیں ساتھی ماسٹر محمد کیسر صاحب اور جس بچے نے قرآن مجید نو مکمل حفظ کیتا ہے
اللہ تعالیٰ اس بچے نو دین دا عالم اور بعمل انسان بنائے۔ یقیناً اس بچے دے والدین مبارکباد دے مستحق نے اور بڑے ہی مقدراں والے لوگ نے جنہاں نے اپنے بچے نو قرآن پڑھایا ہے۔ میں مبارکباد پیش کرانگا اس بچے نو، او دے والدین نو اور انہاں دے اساتذہ اکرام نو۔ اللہ تعالیٰ تمام دی دین نال قرآن نال محبت قبول فرما لے۔ حضرات جی وقار، ویسے تے پورا سال ہی اللہ دی توفیق و رحمت نال علماء، خطباء، واعظین، صحابہ اور اہل بیت رضوان اللہ علیہ مجمعین دے فضائل و مناقب سیرت تواڈے سامنے بیان کردے ہی رہندے، مگر ان دنوں اندر بالخصوص صحابہ اور اہل بیت دا ذکر ہوندا ہے۔ میں بھی اسے بات کو مد نظر رکھدا ہویا تواڈے سامنے اج دی معروضات رکھاں گا۔ ساڈے موجودہ معاشرے اندر اہل بیت دے حوالے نال 3 گروہ نے۔ پہلا گروہ رافضیاں دا گروہ، جڑے اہل بیت دی محبت دا دم بردے نے، مگر اہل بیت دی محبت دی آڑ چاہ کے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو مندہ بول دے نے، انہاں دے ایمان تے شک کر دے۔ ایسے لوگاں نو اپنے عقائد و نظریات تے غور کرنا چاہیے۔ تسی انہاں لوگاں دے ایمان تے شک کر رہے ہو جنہاں نو اللہ نے معیار ایمان قرار دیتا ہے۔ جو لوگ ایمان دی کسوٹی نے، انہاں دے ایمان تے شک کر کے تسی کدھر جاؤ۔ دوسرا گروہ ناسبیاں دا گروہ، جڑا انہاں دے مقابلے چ نکلدا ہے اور پھر اس قدر اگے نکلدا ہے کہ وہ نبی پاک علیہ السلام دے نواسیاں نو باغی کہن لگ جاتا، معاذ اللہ۔ اہل بیت نال عداوت رکھدا ہے اور بالخصوص سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہم دے نال عداوت رکھدا ہے اور انہاں دی ایمان تے انہاں دی عظمت اور شان تے جرا کردہ نظر آئے گا۔ یہ بھی گمراہ پارٹی۔ انہاں دونوں گروہاں تو بچ کے رہو۔ تیسرا گروہ اہل حق اور اہل ایمان دا گروہ، جنہاں دا عقیدہ اور ایمان ہے کہ بھئی صحابہ دی محبت بھی ساڈے ایمان دا حصہ ہے اور اہل بیت دی محبت بھی ساڈے ایمان دا حصہ ہے۔ اور میں آج دی اس مجلس دے اندر اپنے علماء اکابرین دی موجودگی اندر علل اعلان کہنا چاہنا، اللہ تعالیٰ دی توفیق و رحمت نال ساڈا نہ رافضیاں نال کوئی تعلق ہے تے نہ ناسبیاں نال کوئی تعلق۔ بے شک اسی اللہ دی رحمت نال صحابہ دے بھی منن والے ہیں، اہل بیت دے بھی منن والے ہیں۔ اسی ڈنڈی نہیں مار دے، سانو پتہ ہے جنہیں ڈنڈی ماری انہوں ڈنڈے بڑے پینے۔ بے شک اسی تو بھئی دونوں نال محبت کرنے۔ میں اکثر کیا کرنا، صحابہ ساڈی اکھ دے تارے نے تے اہل بیت سانو جان تو بھی پیارے۔ اسی تو بھئی دونوں نال پیار کرنے۔ آج دی مجلس دے اندر میں اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال چند معروضات عرض کرانگا اور بالخصوص حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال انہاں جنتی 2 پھلاں دا ذکر کرانگا۔ باتاں تسی سندے رہندے علماء کولوں، میں ذرا اپنے موضوع دی مناسبت نال چند باتاں تواڈے سامنے عرض کرانگا۔ میں تواڈے سامنے عرض کرنا ہے حسنین کی محبت کے فوائد۔ جیڑا بندہ نبی پاک علیہ السلام دے نواسیاں نال سچے دلوں محبت کرتا ہے یا کرے گا، اس بندے نو کی ملے گا، فوائد کی حاصل ہون گے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین نے
میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا اے میرے نبی دے گھر والیو، اے میرے پیغمبر دے اہل بیت، اللہ تعالیٰ دا ارادہ وے، اللہ چاہتے نے اہل بیت نو پاک کر دینا۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے گھرانے نو پاک کر دیتا ہے، اہل بیت اطہار نو اللہ تعالیٰ نے طہارت نال نوازے آئے۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، رب العالمین نے اس گھرانے نو پاک کر دیتا ہے۔ ایک گھرانہ پتہ ہے کیڑا گھرانہ ہے؟ اللہ فرماتے نے ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ رب العالمین نے کائنات دے وچوں انہاں گھرانیاں نو منتخب کیتا ہے، جنہاں گھرانیاں نو اللہ نے منتخب کیتا ہے او دے وچوں نبی پاک علیہ السلام دا گھرانہ بھی ہے، آل ابراہیم نو بھی اللہ نے منتخب کیتا ہے، تے میرے پیغمبر علیہ السلام آل ابراہیم اندر نے، آل اسماعیل دے اندر نے، اس گھرانے نو اللہ نے چن لیا ہے، عزت نال نوازیا ہے، شان نال نوازیا ہے، مقام و مرتبے نال نوازیا ہے۔ جڑی ایت کریمہ میں پہلے تلاوت کیتی ہے، اللہ تعالیٰ نے نبی پاک دے اہل بیت دا ذکر کیتا ہے۔ گجرانوالا دے باسیو، اے جڑا لفظ اہل بیت ہے، یہ دو لفظ نے، دو جملے نے، اللہ اکبر۔ ایک جملہ ہے اہل، دوسرا جملہ ہے بیت۔ اہل دا معنی ہے والے، بیت دا معنی ہے گھر، اہل بیت یعنی گھر والے۔ اس ایت کریمہ تو مراد نبی پاک دے گھر والے نے، تے نبی پاک دے گھر والے پتہ ہے کون نے؟ حضور دے اہل بیت پتہ ہے کون نے؟ نبی پاک دے اہل بیت دیاں چار قسمہ نے، چار قسمہ۔ نمبر ایک، میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت نے، ازواج مطہرات اہل بیت نے۔ گھر والے اندر پہلا نمبر گھر والی دائے، بیگم دائے، زوجہ محترمہ دائے۔ حضرات محترم نبی پاک دیاں بیویاں اہل بیت نے۔ اس مقام تے اگر پچھلی آیتاں پڑھ کے آؤ نا، نبی پاک دے اہل بیت تو مراد ہے ہی نبی پاک دیاں بیویاں۔ حضرات محترم نمبر دو، میرے پیغمبر دی اولاد اہل بیت ہے، نبی پاک دے بیٹے، آپ دیاں بیٹیاں۔ تسی جان دیو اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو 3 بیٹے عطا کیتے، تین ہی بچپن وچ وفات پا گئے۔ 4 بیٹیاں عطا کیتیاں، سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہن۔ اے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں، 4 ہی جوان ہویاں نے، 4 دے میرے پیغمبر نے نکاح کیتے نے۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا نو اللہ نے بیٹا عطا کیتا، نام علی بن ابو العاص رکھیا۔ بیٹی عطا کیتی، نام سیدہ امامہ رضی اللہ تعالیٰ عنہا رکھیا۔ اے بھی نبی پاک علیہ السلام دی اولاد ہے، اے بھی اہل بیت نے۔ دوسری بیٹی سیدہ رقیہ، انہاں دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ اللہ نے بیٹا عطا کیتا، نام عبداللہ بن عثمان رکھیا۔ بچپن اندری، چھوٹی عمر اندری وفات پا گئے۔ اے بھی نبی پاک دا نواس ہے، اے دی بھی عظمت شان ہے۔ تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا، حضرات محترم اے بھی نبی پاک دی لخت جگر ہے۔ انہاں دا نکاح بھی جناب عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ اللہ دی مرضی انہاں دے بدن وچوں اولاد نہیں پیدا ہوئی۔ چوتھی تے نبی پاک دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا، اللہ تعالیٰ نے انہاں نوں بھی بڑی عظمت نال نوازیا۔ اے میرے پیغمبر دی سب تو لاڈلی بیٹی ہے۔ نبی پاک علیہ السلام نے انہاں دا نکاح جناب حیدر کرار علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نال کیتا۔ بات روایات دے اندر آندا ہے آپ نو اللہ تعالیٰ نے 5 بچے عطا کیتے۔
اور بعد روایات دے اندر آندا ہے آپ نو اللہ تعالیٰ نے 6 بچے عطا کیتے، 3 بیٹیاں دتیاں نے اور 3 بیٹے عطا کیتے۔ ایک بیٹے دا نام سیدنا حسن ہے، دوسرے بیٹے دا نام سیدنا حسین ہے، تیسرے بیٹے دا نام سیدنا محسن ہے رضی اللہ تعالیٰ عنہما۔ بڑی بیٹی دا نام سیدہ زینب ہے، دوسری بیٹی دا نام سیدہ رقیہ ہے، تیسری بیٹی دا نام ام کلثوم ہے۔ سیدنا محسن اور سیدہ رقیہ اے بچپن چی وفات پا گئے نے، 2 بیٹیاں بھی جوان ہوئیاں، 2 بیٹے بھی جوان ہوئے۔ سیدہ زینب دا نکاح حضرت عبداللہ بن جعفر طیار دے نال ہویا، سیدہ ام کلثوم دا نکاح سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ یہ میرے پیغمبر دے اہل بیت نے سارے عظمت تے شان والے۔ نمبر 3 میرے پیغمبر دیو قریبی رشتہ دار جڑے ایمان لے کے آئے اے بھی سارے اہل بیت نے۔ اللہ اکبر، آل جعفر طیار بھی اہل بیت نے، آل امیر حمزہ بھی اہل بیت نے، آل عباس بھی اہل بیت نے۔ نبی پاک دیاں پھپھیاں جڑیاں ایمان لے کے آئیاں انہاں دی اولاد بھی اہل بیت ہے۔ انہاں ساریاں دے متعلق اللہ تعالیٰ طہارت دا اعلان پہ کر دینے۔ پھر چوتھے نمبر تے چاند انج دے بھی خوش نصیب نے جنہاں نو میرے پیغمبر نے اعزازی طور تے اہل بیت اندر شامل کیتا ہے، جویں حضرت سلمان فارسی رضی اللہ عنہ دے متعلق آندا ہے، دیگر بھی صحابہ دے متعلق ایسی روایات موجود نے۔ اے میرے پیغمبر دے اہل بیت نے عظمت تے شان والے ساریاں دے متعلق اللہ فرما رہے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ نے انہوں طہارت نال نوازیا ہے۔ ہن میں اس ناسبی نو ایک پیغام دینا چاہنا وا جیڑا جدوں اٹھدا ہے نواسا رسول تے جرا کرن لگ جاندا ہے، جدوں زبان کھولدا ہے تے معاذ اللہ حضرت حسین نو باغی کہن لگ جاندا ہے، تے جدوں زبان کھولدا ہے تے کہندا ہے معاذ اللہ حضرت حسین کربلا اندر کرسی واسطے گئے سن، صدارت واسطے گئے سن، خلافت واسطے گئے سن۔ اللہ اکبر، ایدی زبان نو لگام دینا چاہنا۔ غور کرے آجے، توجہ کرے آجے گجرانوالہ دے باسیو، حسین پتہ ہے کون ہے؟ حسین اس خاندان دا چشم و چراغ ہے جس گھرانے نو اللہ نے پاک کر دیتا ہے۔ اور مینوں ایمانداری نال دس گجرانوالے دے باسیا، اوے جس جوان نو میرے رب نے پاک کر دیتا ہوئے او دے دل وچ دنیا دا لالچ کیویں آ جائے گا؟ جنہوں اللہ نے پاک کر دیتا ہوئے او دے دل وچ دنیا دا لالچ کیویں آئے گا؟ ایک اور جملہ بولن لگا، تواڈے سینے ٹھرن گے جملہ سن کے، ایمانداری نال جواب دیں گجرانوالہ دے باسیا، اس جوان نو دنیا دی چودھر دی لوڑ ہی کیڑی ہے جنہوں اللہ جنت دا چودھری بنایا ہے؟ اور جنہوں اللہ جنت دی سرداری دیتی ہے انہوں دنیا دی سرداری دی کوئی ضرورت ہے؟ انہاں دنیا دے مدیرہ مشیران دی کی اہمیت ہے؟ جیڑا دل کرے اٹھے تے شہباز شریف نو گانا کڑ لے، جیڑا اٹھے تے عمران خان نو مندہ بول لے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نبی پاک فرماندے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اللہ تعالیٰ نے میرے نہ شہزادیاں نو جنتی نوجواناں دا سردار بنایا ہے، تے جنوں اللہ جنت دی سرداری دے چھڑے انہوں دنیا دی چودھر دی لوڑ ہی کوئی نہیں، دنیا دی سرداری دی لوڑ ہی کوئی نہیں۔ لہذا اعتراض نہ کریا کر، الزام نہ لگایا کر، تینوں پتہ نہیں حسین کون ہے۔ اللہ اکبر، رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے، رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی
آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے حسین گودے نبی چ پلیا حسین راہے نبی تے چلیا حسین راہے نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبرا داغا بغاری حسین سونا قرآن دا قاری حسین سونا قرآن دا قاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے اوے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے اللہ اکبر اللہ تعالیٰ نے انہاں شہزادیاں نو بڑی عظمت نال نوازیا ہے پیار کریا کرے انہاں نال محبت کریا کر اگر تو انہاں نال سچے دلوں پیار کرے گا تے جاننے گجرانوالا دے باسیا بدلے دے اندر تینوں فائدہ کی لبے گا اور پہلا فائدہ نوٹ کرے جے میرے سونےو ویرو اگر تسی حسنین نال سچا پیار کرو گے تے میرا سونا رب بھی تواڈے نال پیار کرے گا میرا اللہ بھی تواڈے نال محبت کرے گا تسی کہنا مولانا یہ کتھے لکھیا ہے کہ اللہ دی توفیق و رحمت دے نال میں ذمہ دار جماعت نال تعلق رکھنا وا تے ذمہ داری نال گل پیا کرنا وا حدیث پاک تے غور کرے جے سیدنا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ایک دن میں نبی پاک علیہ السلام دے گھر دے دروازے تے پہنچیا میں دروازے تے دستک دیتی ہے تے میرے کریم آقا تشریف لے کر کے آئے نبی پاک نے دروازہ کھولے آئے تے میں اپنے مقصد دی بات نبی پاک نال کرن لگ گیا وا سردی دا موسم ہے نبی پاک علیہ السلام نے اپنے وجود تے چادر اوڑی ہوئی ہے تے میں غور کیتا وہ چادر بار بار ہل دی ہے انج لگدا ہے چادر وچ کوئی چیز چھپی ہوئی ہے تے میں پوچھ لیا سونےو چادر وچ کیڑی چیز چھپی ہے نبی پاک نے بکڑ کھولی ہے تے میں ویکھ کے حیران ہویا اللہ دے نبی دے بدن دے مبارک دے نال ایک پاسے حضرت حسن لپٹے ہوئے نے تے دوسرے پاسے حضرت حسین لپٹے ہوئے نے رضی اللہ تعالی عنہ تے نبی پاک علیہ السلام کدی انہاں نو چم دے نے کدی نبی پاک انہاں نو سونگ دے نے تے آقا فرماتے نے اسامہ اے میرے بیٹے نے اے میری بیٹی دے بیٹے نے مینوں انہاں نال بڑا پیار ہے تے نال ہی آقا فرماتے نے اللہ سونیا مینوں انہاں شہزادیاں نال بڑا پیار ہے اللہ تو ہی انہاں نال پیار فرما اللہ تو ہی انہاں نال محبت فرما اللہ سونیا جیڑا انہاں نال پیار کرے تو اندے نال بھی پیار فرما اللہ جیڑا انہاں نال محبت کرے تو اندے نال بھی محبت فرما اللہ اکبر کی پتہ لگیا جیڑا انہاں شہزادیاں نال پیار کردا ہے میرا رب بھی اودے نال پیار کردا ہے میرا مالک بھی اودے نال محبت کردا ہے لہذا سونیا اگر محبوب خدا بننا چاہنا ہے حسنین نو اپنا محبوب بنا لے اللہ دا پیارا بننا چاہنا ہے حسنین نال پیار کریا کر اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ایک دن میں نبی پاک دے نال سا تے آقا علیہ السلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے قریب آئے نا تے آقا فرماندے نے میرا ننا کتھے میرا شہزادہ کتھے وے میرا بیٹا کتھے وے جناب حسن رضی اللہ عنہ دوڑ دے آئے ساڈا پیار بھی نوٹ کری گجرانوالا دے باسیا تینوں بڑے بڑے حسین رضی اللہ عنہ دے قصیدے پڑھنے والے ملن گے حضرت حسین رضی اللہ عنہ دے ترانے پڑھنے والے ملن گے اہل بیت نال محبت دے بڑے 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 دعوے کرنے والے ملن گے جناب حسین دے قصیدے پڑھ کے سنان گے جناب حسن دا ذکر بھی زبان تے نہیں لے آن گے کادے لئی اکھے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سنا کر لئی سی اللہ دے بندیا جی حضرت حسن نے صلح کیتی ہے تے تینوں یاد نہیں جناب حسین نے بھی صلح کیتی ہے رضی اللہ تعالی عنہ جناب حسن نال بھی پیار کریا کر اے
اے بھی جمتی شہزادہ ہے، اے بھی نبی پاک دا نور نظر ہے، اے بھی میرے نبی نو بڑا پیارا ہے۔ میرے پیغمبر دا شہزادہ آیا، اللہ دے نبی نے چک لیا ہے، پیار کیتا ہے، بوسے دیتے نے، محبت دا اقرار عقیدت دا۔ اللہ اکبر، میرے پیغمبر نے وقت گزاریا ہے تے آقا فرماندے نے اللہ مینوں حسن نال بڑا پیار ہے، اللہ تم ہی ایں دے نال پیار فرما۔ اللہ سونیا جڑا حسن نال پیار کرے تو دے نال بھی پیار فرما۔ اللہ جڑا حسن نال محبت کرے اللہ تو دے نال بھی محبت فرما۔ اللہ اکبر، کون سیدنا حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ، زہرا دا جایا حیدر دا چن، زہرا دا جایا حیدر دا چن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، زہرا دا جایا حیدر دا چن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، سید حسن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، حسن ہے پھل لوگو چمن رسول دا، لخت جگر بی بی فاطمہ بطول دا، دشمن حسن دے ہن بد جلن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، مرشد ہے ساڈا سید حسن۔ حسن معاویہ نو آپ بلوایا ہے، بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے، بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے، بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے، تینوں ہے قادی ہوندی جلن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، مرشد ہے ساڈا سید حسن۔ حسن معاویہ دی کردہ تعریف، ابلیس پارٹی نو بڑی تکلیف، کیوں گھن ایک دوجے دے سجن، مرشد ہے ساڈا لوگو سید حسن۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ ایک دن حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میں نبی پاک دے نال دیگر صحابہ بھی نے اسی مدینے دے بازار جاندے پیاں، اللہ اکبر، میرے پیغمبر ایک گھر دعوت واسطے جا رہے نے، رستے چ نظر پئیے حضرت حسین رضی اللہ تعالی عنہ بچیاں نال کھیل دے پینے تے میرے پیغمبر اگے ودے نے اپنے نواسے نو پکڑن واسطے، تے حضرت حسین نے اگے اگے دوڑنا شروع کر دیتا، نبی پاک نے پکڑیا، بوسا دیتا، آقا فرماندے نے حسین منی وانا من الحسین، لوگو حسین میرے وچوں ہیں، میں حسین وچوں ہاں، حسین میرا میں حسین دا، حسین میرے نواسیاں وچوں ایک میرا نواسا ہے۔ اللہ جڑا میرے حسین نال پیار کرے تو دے نال پیار فرما، اللہ تو دے نال محبت فرما۔ گجرانوالا دے باسیا تے تیناں حدیثاں نو سامنے رکھیا جائے تے پتہ لگدا ہے جیڑا انہاں شہزادیاں نال پیار کردا ہے میرا رب بھی او دے نال پیار کردا ہے، لہذا محبت کریا کر۔ دوسرا فائدہ کی ہوئے گا حسنین کریمین نال محبت کرن دا، تسی جان دیو حسنین نال پیار کرنا میرے آقا کریم دی سنت مبارکہ ہے، میرے پیغمبر دا طریقہ ہے، یعنی تسی انہاں نبی پاک دے نواسیاں نال پیار کرو گے، نبی پاک علیہ السلام دی سنت تے عمل کرو گے تے سنت دا اجر تسی اچھی طرح جان دے جے، پتہ کی اجر ہے؟ آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ، فرمایا لوگو جڑے بندے نے میری سنت نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا، تے جن نے میرے نال پیار کیتا کان معی فی الجنہ، او بندہ جنت وچ میرے نال ہوئے گا، اس بندے نو جنت بھی ملے گی، نبی پاک دا پڑوس بھی ملے گا، لہذا سنہن نال پیار کریا کر۔ جاننے نبی پاک نو انہاں شہزادیاں نال کتنا پیار سی، کتنی محبت سی۔ مسند احمد دی حدیث تے غور کریا جے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے، ایک دن صبح صبح فجر دی نماز دے بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام چلدے چلدے سیدہ فاطمہ دے گھر تشریف لے کر کے آئے نے، بڑی توجہ کریا جے،
غور کرے آجے تے آقا فرماندے نے اے میری بیٹی فاطمہ میرے شہزادے کتھے نے میرے نواسے کتھے نے سیدہ فرمان لگیاں بابا او تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال باہر نو چلے گئے نے اللہ اکبر کھیلن واسطے گھومن پھرن واسطے جناب علی لکڑیاں کٹن واسطے گئے سن تے میرے کریم آقا کولوں رہیا نہیں گیا اللہ دے نبی پیچھے پیچھے ٹر پے نے ویکھاں میرے نواسے کتھے کھیل دے پے نے نبی پاک علیہ السلام اپنے شہزادیاں دے پیچھے چلے گئے نے ویکھیا جناب علی رضی اللہ تعالی لکڑیاں کٹ رہے نے شہزادے کھیل دے پے نے میرے پیغمبر بھی نال کھیلن لگ گئے نبی پاک نے پیار دا اظہار کیتا بوسے دیتے اپنے نواسیاں نو تے آقا فرماندے نے علی جی کنی ایک دیر لگ جائے گی سونیو بس تھوڑیاں جی لکڑیاں اور بنانیاں نے تے گھر روانہ ہو جانا ہے آقا فرماندے نے علی پیاریا تیرا جلدی لے جی میرے بچیاں نو گھر سونیو گل کی ہے اتنا پیار ہے آقا فرماندے نے علی ویکھے نا یار سورج نکلدا آندا ہے کتے میرے بچیاں نو گرمی نہ لگ جائے میرے بچیاں نو دھوپ نہ لگ جائے جویں ماں کہندی اللہ میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیویں نبی پاک فرماندے نے علی میرے بیٹیاں نو گرمی نہ لگن دیویں میرے شہزادیاں نو دھوپ نہ لگ جائے اوے جاؤ کوفیو لامتیو تسی نبی پاک دے اس نواسے تے ظلم کیتا ہے کربلا دی تتی ریت تے جدا نبی پاک نو دھوپے بہنا بھی چنگا نہیں سی لگدا جدا پیاسا رہنا بھی نبی پاک نو چنگا نہیں سی لگدا اللہ دے نبی اس قدر محبت کریا کردے سن فرمایا علی جی جلدی لے جایا جے جی سونیو میں لے کے جانا وا اتنی محبت میرے پیغمبر نو اللہ اکبر نبی پاک علیہ السلام جدوں بھی کتے سفر تے جاندے سن جدوں واپس آندے سب تو پہلے سیدہ فاطمہ دے گھر تشریف لے کر کے جاندے اپنے نواسیاں نو چک دے پیار کر دے گجرانوالا دے باسیا تو چنگی طرح سمجھ سکنا ہے میرے نبی نو نواسے کنے پیارے ہون گے یار اس بندے دی زندگی تے غور کرنا جنوں اللہ نے 3 بیٹے عطا کیتے نے تے تینے ہی بچپن وچ وفات پا کے اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں نے تے 3 بیٹیاں بھی زندگی وچ وفات پا گئیاں نے ایک بیٹی میرے نبی دی رہ گئی ہے تے میرے پیغمبر نو اس بیٹی دے بچیاں نال کنا پیار ہوئے گا کنیاں محبتاں تے شفقتاں پھر اس بیٹی دے بچے نے اس بیٹی دے جڑی چھوٹی تے لاڈلی بیٹی ہے اس بیٹی دے بچے نے جدوں اللہ اکبر سیدہ فاطمہ دی امی جان تے ساڈی امی جان سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے وفات پائی تے سب تو چھوٹی لخت جگر میرے نبی دی سیدہ فاطمہ ہے جاننا ہے نا گجرانوالا دے باسیا ماں مر جائے تے چھوٹے بچے نو باپ نو دورا پیار دینا پیندا ہے پھر کیوں نہ لاڈلے ہون گے میرے پیغمبر دے نواسے اللہ دے نبی نو اننے پیارے میرے پیغمبر مسجد نبی چ نماز پڑھایا کر دے تے بچے نبی پاک دی کمر اتے چڑھ جایا کر دے اللہ دے نبی انہاں بچیاں واسطے سجدہ لمبا کر دیندے سن میرے پیغمبر انہاں واسطے نماز لمبی کر دیندے سن صحابہ کہندے سن ڈر لگن لگ جاندا سی پتہ نہیں بن کی گیا ہے نماز تو فارغ ہوئے نا میرے پیغمبر دے بچے گودی چ بیٹھے نے صحابہ کہندے نے سونیو پڑھاؤ بچے انہاں تانوں نماز وچ تنگ کیتا ہے آقا فرماندے نے نا کچھ نہ انہاں نوں آکھو انہاں تے میرے ماں باپ قربان ہو جاون مینوں بڑے ہی پیارے نے مینوں بڑیاں ہی محبتاں نے انہاں نال صحابہ تسی بھی انہاں نال پیار کریا کرو اللہ اکبر ویر جی نبی پاک علیہ السلام نو اتنے پیارے نبی پاک علیہ السلام دے نواسے اللہ اکبر میں قربان جاواں صدقے جاواں ایڈے پیار والے نبی پاک علیہ السلام دے اوے آقا کردے نے جنہاں نال پیار حسن و حسین سونے نے آقا کردے نے جنہاں نال پیار حسن و حسین سونے نے جیڑے جنتاں دے خین سردار حسن و حسین سونے نے پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے میرے پھل گھن آقا فرماندے نے انج پیار داخے کیتا اظہار حسن و حسین سونے نے انج پیار داخے کیتا اظہار حسن و حسین سونے نے وہ جیڑے تک تک نانے نو نے کھل دے بڑا پیارا جملہ سینے ٹھنڈے ہونگے چہریاں تے رونق آئے گی وہ جیڑے تک تک نانے نو نے کھل دے
دوویں شکلوں میں آقا نال مل دے سبحان اللہ او جیڑے تک تک نانے نو نے کھل دے دوویں شکلوں میں سونے نال مل دے ماں زہرا تے بابا نے قرار ماں زہرا تے بابا نے قرار حسن و حسین سونے نے نبی پاک علیہ السلام نو بڑیاں محبتاں نے انہاں دے نال اللہ اکبر حدیث مشہور زمانہ ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے بچیاں نو تیار کیتا ہے جمعے دا دن نے اپنے بچیاں نو غسل کرا کے اللہ اکبر سرما پا کے خوشبو لا کے سرخ رنگ دے سوڑے ہلے پوا دیتے نے سیدہ فاطمہ بچیاں نو تیار کیتا ہے ایتھے میں ایک پیغام دینا ہے اپنی ماواں بہناں نو اپنے بھائیاں نو ایک میسج دینا ہے اہل بیت نال محبت دے قصیدے پڑھن والے ہو اہل بیت دی محبت دے نعرے مارن والے ہو سیدہ فاطمہ دے نعرے مارن والے ہو سیدہ فاطمہ دی سیرت تے بھی غور کرو سیدہ فاطمہ دے کردار تے بھی غور کرو سیدہ فاطمہ دے منہج تے بھی غور کرو رضی اللہ تعالی عنہ بچے تیار کیتے نے گجرانوالہ دے باسیو آج بھی ماما بچے تیار کر دیاں نے ماں نے بچہ تیار کیتا امی کتھے جانا ہے پتر اسی فلاں پارک کے سیر کرنے واسطے جانا ہے امی کتھے جانا ہے اسی فلاں بندے دی شادی دے فنکشن وچ جانا ہے امی جی کتھے جانا ہے اسی بیٹا فلاں جگہ تے سینما وچ فلم ویکھن واسطے جانا ہے اے گجرانوالہ دیاں ماواں اے ساڈے جناب پنجاب دیاں ماواں اے ساڈے ملک پاکستان دیاں ماواں دا وتیرا بنیا پیا ہے جناب نچن گان والیاں نو ویکھن واسطے تیاریاں نے سیدہ فاطمہ بھی بچے تیار کیتے نے امی جی کتھے جانا ہے پتر آپاں کتھے جانا ہے آپاں مسجد نبوی وچ جانا ہے آپاں اللہ دے گھر وچ جانا ہے بیٹا جاؤ نا تیاریاں کر لیاں جاؤ مسجد نبوی اندر نالے میرے بچیو جمعہ پڑھ کے آؤ نالے نانا جی دا دیدار کر کے آؤ اللہ اکبر کی پتہ لگیا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا وتیرا اپنے بچیاں نو مسجد نال جوڑنا ہے اپنے بچیاں نو دین نال جوڑنا ہے اپنے بچیاں نو اسلام نال جوڑنا ہے ساڈے بچے سکول ایک دن نہ جان تے ماں نے جناب سوٹی پکڑی ہوندی ہے باپ بھی غصے دے اندر تے مسجد پڑھنے واسطے پاواں مہینہ نہ جائے اعتراض ہی کوئی نہیں اللہ اکبر پتر نو سارا کچھ پڑھائی جاندا ہے دین دی کوئی فکر نہیں قرآن دی کوئی فکر نہیں اوے میرے مسلمان بھائیو یاد رکھو اپنے بچیاں نو دین پڑھا لو اپنے بچیاں نو دیندار بنا لو ایسا نہ ہوئے گجرانوالہ دے باسیا تو مر جائیں تے تیرے چار پتر ہون تے ایک نو بھی نہ پتا ہوئے کہ جنازے دی دعا کیڑی کیڑی ہے ایسا نہ ہے تو مر جائیں تے تیرے پتر نو اینی گل بھی نہ آوے وہ اینا جملہ بھی نہ بول سکے ربنا غفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا انج دالا وارث ہو کے نہ مر کہ تم مر جائیں تے تیرے پتر نو تیرے حق وچ دعا کرن دا طریقہ ہی نہ آندا ہوئے اپنی گڈیاں دا خیال کرنا ہے اپنی کوٹھی دا خیال کرنا ہے بینک بیلنس دا خیال کرنا ہے زمیناں پیڑیاں دا خیال کرنا ہے اوے اولاد دا خیال کیوں نہیں کردے نو دیندار کیوں نہیں بناوندا اوے گڈیاں نال نہیں ہو جانیاں کوٹھیاں نال نہیں ہو جانیاں اے بلڈنگاں نال نہیں ہو جانیاں نال تیری نیک اولاد دیاں نیکیاں جان گیاں پچھوں جڑے تیرے اکاؤنٹ جمال پہنچن گے تیری نو نیک اولاد دے نیک کمال پہنچن گے اپنے پتر نو قرآن دا قاری بناؤ سنیا اپنی بیٹی نو دین دی عالمہ بناؤ سنیا ساڈا معاشرہ اس قابل ہونا چاہیے اللہ اکبر بیٹی دا نکاح ہوئے تے باپ اپنی بیٹی دا آپ نکاح پڑھاندا بیٹھا ہوئے ساڈا معاشرہ اس قابل ہونا چاہیے ماں مر جائے تے بیٹی اپنی ماں نو آپ غسل دیندی پی ہوئے ساڈا معاشرے سے قابل ہونا چاہیے باپ مر جائے تے پتر اپنے باپ نو غسل دے اپنے باپ نو کفن دے اپنے باپ دا جنازہ پڑھاوے او باپ کتنا بد نصیب ہے جدے 6 پتر جوان نے تے ایک بھی جنازہ پڑھان دے قابل نہیں ہے کی فائدہ ہے اس بندے نے پھر دنیا چ کھٹیا ہی کی ہے جی اولاد نو غسل دین دا نہیں پتا کفن دین دا نہیں پتا جنازہ پڑھان دا نہیں پتا لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا دنیا دیاں بڑیاں یونیورسٹیاں اندر پڑھ کے واپس آ گیا باپ دا انتقال ہویا جنازہ پڑھان لگے تے آندا مولوی جی جنازے چ کی پڑھی دا انہیں کہا 22 سال کچھ نہیں ہو پڑھیا آندے نے میں یہ کوئی گل نہیں پڑھی
انہیں اپنے باپ دی قبر تے اگ لا کے ساریاں ڈگریاں نو ساڑ دیتا. بابا اٹھ کے دسو میں کنوں پڑھا تے اللہ تہانوں معاف کرے. کوئی ایک ڈگری اپنی اولاد نو انج دی بھی لے کے دے, تم مر جائیں تے اللہ تیرے جنت درجات بلند کرے. تو پوچھیں اللہ میں تے فوت ہو گیا, تے پھر اللہ تینوں دسے اے میرے بندے شہباز اپنے بیٹے نو قرآن دا قاری بنایا سی نا, تو اپنی بیٹی نو دین دی عالمہ بنایا سی. اج او قرآن پڑھی جاندے نے, نیکیاں کری جاندے نے, دعاواں کری جاندے نے, میں تیرے درجے بلند کیتی جاندے. دیندار بنانا ہے اپنی اولاد نو. میں خراج تحسین پیش کرنا بھائی شہباز صاحب نو جنہ اپنے بیٹے قاسم نو قرآن پاک دا حافظ بنایا ہے. اسی طرح پتہ چلے ہے بھائی زاہد ندیم سندھو صاحب دا بیٹا بھی قرآن دا حافظ بن رہا ہے, دیگر بھی میرے باپ بیٹھے نے. میں دعا کرنا اللہ جڑے جڑے بندے شوق رکھ دے نے انہاں دا ذوق پورا کر دے. جنہاں دے بچے قرآن پڑھ دے پے نے اللہ انہاں نو دین دا عالم بنا دے, اللہ بعمل انسان بنا دے. اللہ ساڑی اولاداں نو ساڑے واسطے صدقہ جاریہ بنا دے. اللہ اکبر. سونیا حسنین نال پیار کرنا ہے. حسنین دا تعلق مسجد دے نال سی. چھوٹے چھوٹے بچے جنہاں نو نماز دی اہمیت دا بھی پتہ نہیں سی, وہ نماز وقت مسجد دے اندر ہویا کردے سن. اللہ اکبر. انج دا پیار انج دی محبت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اپنے بچیاں نو سکھائی. لہذا میرے مسلمان بھائیو تسی بھی اس گل تے غور و فکر کرنا والے بن جو, اپنی اولاداں نو دین نال جوڑنا ہے. اج دی میری گفتگو دا پیغام ہے وے سیدہ فاطمہ دی سیرت دا پیغام ہے وے. تکبیر, شان مصطفیٰ, شان اہل بیت, حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب. سیدہ فاطمہ رضی اللہ تعالی دی سیرت دا پیغام ہے وے عالم دین بنو, حافظ قرآن بنو. عالم دین بنو, حافظ قرآن بنو. عالم دین بنو, حافظ قرآن بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کا قیمتی سرمایہ ہو, مستقبل ہو, ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو. اپنی تہذیب و روایت کے نگہبان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. آج دی مجلس سے تہیا کر کے جانا ہے حسنین نال پیار دے کہ اے بھی بہترین ذریعہ ہے کہ اسی اپنے بچیاں نوں انہاں دے منہج تے چلائیے, انہاں دی فکر تے چلائیے, عقیدہ انج دا دئیے. اللہ اکبر. سنت دی اہمیت سکھائیے, قرآن نال انہاں دا تعلق جوڑیے. آج گڑے پھاڑ پھاڑ کے نہیں ذاکر کہندے کربلا چ تیراں تلواراں تھلے قرآن نہیں چھڈیا گیا تے اولاد نو بھی قرآن والا بناؤ. لوگاں نو گلے پھاڑ پھاڑ کے دستی ہو بھی کربلا دے میدان اندر حضرت حسین نے اس غم دی شدت دے اندر بھی قرآن دی تلاوت نہیں چھڈی, نماز نو ترک نہیں کیتا. تے پھر تہاڈیاں اولاداں کیوں نہیں نماز پڑھ دیاں, پھر تہاڈے بچے کیوں نہیں قرآن دا قاری تے حافظ بن دے. اولاد نو جوڑنا ہے اللہ دے دین نال, مسجداں دے نال, اللہ دے گھراں نو آباد کرنا ہے اور مدارس دے نال محبت کرنی ہے. سیدہ فاطمہ دی سیرت دا پیغام. بچے جمعے والے دن مسجد نبوی دے اندر آ گئے, میرے پیغمبر دی نظر پئی تے بچے زمین تے گردے پے نے. اللہ دے نبی نو ایڈے پیارے نے, میرے پیغمبر نے خطبہ چھڑ دیتا ہے, منبر چھڑ دیتا ہے تے چک کے بچیاں نو سینے نال لا لیا تے آقا فرماندے نے صحابہ سچ کیا رب دے قرآن نے اولاد تے مال بندے نو فتنے چ مبتلا کر دیندے نے. بچے گرے نے, میں خطبہ چھڑ دیتا ہے. نبی پاک نو ایڈے پیارے نے, اللہ دے نبی کو ریا نہیں گیا, تسی بھی انہاں نال پیار کرنا ہے. آقا فرماندے نے لوگو جیڑا میرے نال پیار کردا ہے او دے تے لازم ہے میرے اہل بیت نال بھی پیار کرے. کتے آقا فرماندے نے جنہیں حسنین نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا. حسنین دی محبت دا دوسرا صلہ
اللہ تواڈے نال پیار کرے گا، نبی پاک دی سنت دا اجر ملے گا۔ تے تیسری گل تے غور کریا جے، حسنین نال اللہ بھی پیار کردا ہے، حسنین نال سونے نبی بھی پیار کردے، تے حسنین نال نبی پاک دے صحابہ بھی محبت کردے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وسنت الخلفاء الراشدین المہدیین، نبی پاک علیہ السلام دی سنت تے عمل کرنے والا بھی کامیاب، تے نبی پاک دے خلفاء دی سنت تے عمل کرنے والا بھی کامیاب۔ جان دیو نبی پاک علیہ السلام دے صحابہ یہ بھی غیراں نے گلاں جھوٹیاں پھیلا چھڑیاں نے کہ صحابہ نو اہل بیت نال پیار نہیں سی، صحابہ نو اہل بیت نال محبت نہیں سی، جھوٹ بولدیاں نے او تاریخ دیاں کالیاں کتاباں جڑیاں صحابہ نو لڑدیاں وکھاندیاں نے۔ اللہ دا قرآن کہندا رحما او بینہم، آپس وچ پیار کرن والے۔ ہن مینوں ایمانداری نال دس نہ گجرانوالا دے باسیا، اوے جڑے صحابہ نبی پاک دے منہ چوں نکلن والا لباب زمین تے نہیں سی ڈگن دیندے، اس نے نال دعوتاں رکھدے ہون گے۔ اوے جڑے صحابہ نبی پاک دے وال سنبھال کے رکھ لیندے سن، حضور دے ناخن تراشے جاندے تے رکھ کے اولاداں نو کہندے سن مر جاواں تے میرے چہرے تے رکھ دے جی، وہ اسنین نال دعوت رکھدے ہون گے، گوشت دے ناخن لو یا۔ بڑا پیار کردے سن صحابہ انہاں شہزادیاں نال۔ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، بخاری دی روایت ہے، عصر دی نماز مسجد نبوی دے اندر پڑھی، انج مسجد نبوی وچوں باہر نکلے، جناب علی بھی نال نے، جناب حسن تے نظر پے گئی تے حضرت ابو بکر صدیق نے چک لیا جناب حسن نو، فرماندے نے فدا کا بھی یا حسن، حسن میرا ابو تیرے تے قربان ہوئے، تو مینوں بڑا پیار ہے۔ فرمایا علی جی اے تہاڈا بیٹا مینوں بڑا ہی محبوب تے بڑا ہی پیارا ہے، او دی وجہ کہ بھی ہے ایدا چہرہ تواڈے نال نہیں میرے نبی نال زیادہ ملدا ہے۔ سیدنا حضرت علی مسکرا پے، یار پیار نہیں تے اور کیے، اے محبت نہیں تے اور کیے۔ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے متعلق آندا ہے، اللہ اکبر، آپ نو جدوں فتوحات ہوئیاں، مال غنیمت کثرت نال اللہ نے عطا کیتا، آپ نے مشورہ کیتا اپنے وزیراں دے نال کہ میں چاہنا وا مسلماناں دے وظیفے مقرر کر دیتے جاون۔ انہاں کہا جی کی ترتیب لانی ہے؟ فرمایا سب تو پہلے اہل بدر دے وظیفے مقرر کیتے جاون، انہاں دی عظمت زیادہ ہے، انہاں دا وظیفہ زیادہ ہوئے گا، باقی مسلماناں دا کم ہوئے گا۔ مثال دے طور تے اہل بدر دا 5000 وظیفہ مقرر، عام مسلماناں دا 3000 وظیفہ مقرر۔ اللہ اکبر، تے کہن لگے جناب مشیر جناب عمر بدر اندر تے تسی بھی سی، سب تو پہلے تہاڈا نام لکھیا جائے گا۔ فرمایا میرا نام سب تو پہلے نہیں، پہلے نبی پاک دے گھر والیاں دا نام لکھیا جائے، پہلے اہل بیت والیاں دا نام لکھیا جائے۔ تے بدر دا مارکا جدوں ہویا ہے، حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین اجے دنیا تے آئی نہیں سن، عمر دا پیار انہاں شہزادیاں نال، انہاں دا وظیفہ بدر والیاں دے برابر لا چھڈیا ہے، تے اپنے سکے پتر عبداللہ بن عمر دا وظیفہ عام مسلمانہ دے برابر لایا۔ جناب عبداللہ بن عمر نو خبر لبی ہے، چلتے چلتے اپنے بابا حضرت عمر کو آ گئے، فرمایا بابا پتہ لگیا تسی لوکاں دے وظیفے لائے، حسنین دا وظیفہ 5,000 تے میرا وظیفہ 3,000، بابا میں اے تے نہیں کہنا چاہتا انہاں دا وظیفہ کم کر دیتا جائے، مگر اے کہنا چاہنا میرا بھی انہاں دے برابر کر دیتا جائے۔ بدر اندر حسنین بھی نہیں سن تے بدر اندر میں بھی نہیں سا، بابا اسی دونوں اسی جناب سارے عام مسلمانہ دی صف اندر ساڈا وظیفہ برابر ہوئے۔ تے حضرت عمر فرماندے نے عبداللہ اج گل کیتی ہے دوبارہ حسنین دے متعلق مینوں کدی گل نہیں کرنی، تینوں پتہ نہیں انہاں دی عظمت دا، عبداللہ حسنین نال تیرا مقابلہ بندا ہی نہیں، کیویں کر سکنا ہے؟ اگر مقابلہ کرنا ہے حسنین دی نانی ورگی نانی لے کے آ، حسنین دے نانا ورگا نانا لے کے آ، حسنین دی امی ورگی امی لے کے آ، اے پیار نہیں تے اور کیے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی فرماندے لوگو مینوں اللہ دی قسم ہے میں اکھاں نال ویکھیا ہے نبی پاک جناب حسن نو پکڑ لیندے سن تے آپ دے ہونٹاں نو چوسن لگ جاندے سن۔ اے اہل بیت دی عظمت اندر جتنے فضائل دی اندر حدیثاں روایات ملدیاں نے، دسو تے صحیح لیاں کتھوں جے؟ کیا صحابہ نے بیان نہیں کیتیاں؟ نبی پاک دے صحابہ نے نہیں ساڑھے تک پہنچائیاں؟ جدے نال عداوت ہوئے اندیاں تعریفاں کیتیاں جاندیاں۔
ایویں گلاں نہ کریا کر. صحابہ نو بڑا پیار سی انہاں شہزادیاں نال بڑی محبت سی. حسنین نال محبت دے اللہ اکبر فوائد پیا دسنا وا. چوتھا فائدہ کی ہوئے گا سونیا اگر تو انہاں نال پیار کرے گا تے پیڑے انجام تو بچ جائے گا, برے انجام تو بچ جائے گا. کیونکہ جڑا انہاں نال عداوت رکھدا ہے او دا انجام بڑا پیڑا ہوندا ہے, او دا انجام بڑا عبرتناک ہوندا ہے. اے میں نہیں کہہ رہا, احادیث سب دستیاں پیاں نے, تاریخ دستی پئی ہے. نبی پاک دے نواسیاں نال عداوت, نبی پاک فرماندے نے لوگو مینوں اللہ دی قسم ہے جی دے قبضے وچ میری جان ہے, جننے ساڈے اہل بیت نال عداوت رکھی اونے اپنا ٹھکانہ جہنم وچ بنا لیا, او ضرور جہنم وچ داخل کر دتا جائے گا. میرے نبی دے گھرانے نال عداوت نہیں رکھنی. آقا فرماندے جنہیں حسنین نال پیار کیتا اونے میرے نال پیار کیتا, جنہیں حسنین نال بغض رکھیا اونے میرے نال بغض رکھیا, تے جنہیں نبی پاک نال بغض رکھیا او دا انجام کی ہوئے گا. علامہ ابن کثیر رحمت اللہ کے تعالی علیہ البدایہ والنہایہ دے اندر لکھ دینے جناب حسین دے جتنے قاتلین سن, جتنے ظلم کرنے والے سن, کسے نے بھی اس کربلا دے واقعے تو بعد سکھ دی زندگی نہیں پائی. سارے ذلیل ہوئے, دنیا تے خوار ہو کے مر گئے. حضرت حسین دے گستاخ اللہ اکبر امام ابن رجا رحمت اللہ کے تعالی نے بیان کر دینے جس دن حضرت حسین رضی اللہ عنہ شہید کر دیتا گیا ہے نا, اللہ اکبر ساڈے محلے چ ایک بندہ دوڑدا آیا, کہندا لوگوں پتہ لگیا جے خوشخبری ہوئے تنوں مبارک ہوئے. کادیاں مبارکاں, کہندا معاذ اللہ فاسق دا پتر فاسق مار دیتا گیا ہے. استغفر اللہ, جناب علی دی بھی توہین کیتی, جناب حسین رضی اللہ تعالی عنہما دی بھی توہین کیتی. اللہ دا غضب نازل ہویا جے ایتھے ہی کھڑوتا سی, آسمان تو بجلی گری ہے, اس بندے دیاں اکھاں تو یہ بندہ انا ہو گیا ہے, لوکاں دے سامنے عبرت دا نشان بن گیا ہے. اللہ اکبر اے بھی سندے رہندی ہو نا, صحیح بخاری وچ لکھیا ہے جناب حسین دا سر مبارک جدوں کوفے دے اندر لے آندا گیا ہے نا, تے عبید اللہ ابن زیاد بے ایمان دے ہاتھ اندر چھڑی ہے, انہیں حضرت حسین دے ہونٹاں تے چھڑی لائی ہے. حضرت انس بن مالک فرماندے نے اوے ظالما حسنین تے حسین دے ہونٹاں تے چھڑیاں نہ لا تے نہ مار, تینوں پتہ نہیں ہے نا ہونٹاں نوں میرے آقا چوسیا کردے سن, میرے آقا پیار کریا کردے سن. اللہ اکبر پھر بھی او وقت بھی آیا نا, جاؤ پڑھو جامع ترمذی, جدوں عبید اللہ ابن زیاد نو مار دیتا گیا, ایدی لاش نو لیا کے رکھ دیتا گیا کوفہ دے بازار اندر. راوی کہندا ہے بندے بڑے جمع ہو گئے ویکھن واسطے. اچانک آواز آئی یار پیچھے ہٹ جاؤ, پیچھے ہٹ جاؤ. آ گیا کون آیا؟ ایک سپ آیا, اژدہا آیا, ایدی آستین وچ داخل ہو گیا. کدی ایدے چہرے تے ڈنگ ماردا ہے, کدی ایدی گردن تے ڈنگ ماردا ہے, کدی ایدے ہونٹاں تے ڈنگ ماردا ہے, پھر غائب ہو جاندا ہے, پھر آ جاندا ہے, پھر غائب ہو جاندا ہے. 3 مرتبہ ایسا ہویا. مولانا تفضیل احمد زیغم صاحب فضل اللہ فیصلہ آباد والے انہاں کتاب لکھیے ہمیں حسین سے محبت کیوں ہے, وہ دے چ بڑی پیاری گل ہے. فرماندے نے لوگو میرا دل کہندا ہے سپ نالے ڈنگ ماردا ہوئے گا, نالے کہندا ہونا ظالما تو سی میرے حسین دے ہونٹاں تے چھڑیاں ماردا, تو سی میرے حسین دے ہونٹاں تے چھڑیاں ماردا, میں لعنت پانا تیری شکل تے. میرے حسین دے قاتلین دا بڑا پیڑا انجام ہویا. اللہ اکبر ساڈی بھی گل سن لو, اہل حدیث دا بھی موقف سن لو. اللہ دی قسم چوک کے کہنا وا سنیا, جنہ لوگاں میرے حسین نو شہید کیتا, جنہ میرے حسین تے ظلم کیتا, جنہ شہادت دا حکم دیتا, جڑے شہادت تے خوش ہوئے, یہ سارے لعنتی نے, پکے لعنتی نے, جہنم دے کتے نے. انہاں تے اللہ دی بھی لعنت ہے, انہاں تے فرشتیاں دی بھی لعنت ہے, والناس اجمعین, اے تے ساری دنیا دیاں لعنتاں نے. اے اج بھی لعنتی, اے کل بھی لعنتی. حسین کل بھی زندہ باد سی, حسین اج بھی زندہ باد ہے. حسین کل بھی عظمت والا سی, حسین اج بھی عظمت ہے. اللہ اللہ اکبر. سید حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ دی گل کر رہے ہیں. بولا کہ جو شہید کروائے برباد ہے,
حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ وہ خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا۔ دشمن رسول کو حسین سے اناد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ وہ کل بھی زندہ باد تھا، وہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ گل سننے والی جے، حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے۔ صدیق عمر کا لاڈلا زمانے پر کو یاد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ گل سننے والی جے، حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو، حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو۔ پیار آپ کا میری ایمانی جائیداد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ آخری شعر پڑھن لگا، سینے ٹر جان گے، میرا پیار نوٹ کرے آجے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے، حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ گل سننے والی جے، گل سننے والی، حسین ہوں، حسینیت سے دل میرا آباد ہے، حسین زندہ باد۔ اور یاد رکھو گجرانوالہ دے پاسیو، فضائل صحابہ وہر بیت دیاں کانفرنساں کرا کے اہل حدیث نے دنیا نو پیغام دیتا اس بات دا، اگر کوئی ظالم اٹھ کے صدیق تے صداقت تے ضرب لام دی کوشش کرے گا پھر اسی صدیقی بن کے آواں گے، کوئی فاروق دی عدالت تے ضرب لائے گا پھر فاروقی بن کے آواں گے، کوئی عثمان دے حیات تے گل کرے گا اسی عثمانی بن کے آواں گے، کوئی حیدر کرار دی شجاعت تے شک کرے گا پھر حیدری تے علوی بن کے آواں گے، کوئی حسین دی حسینیت تے شک کرے گا پھر اسی حسینی بن کے آواں گے انشاءاللہ۔ آج دا پیغام کیے، صحابہ بھی زندہ باد تے اہل بیت بھی زندہ باد، انہوں نے پیار کرنا ہے، محبت کرنی ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا وہ دیتے نا جی، میں کافی سارے علماء نے جرا کرتی میں ان پڑھ دا اس انداز تے ہور سنا دینا، وہ نہیں سنا معذرت ہے۔ دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تیرا غرم مولا بڑا ہی نرالا، میں ویکھاں دوبارہ تو مینو بلا لا، میں ویکھاں نظارہ حرم دا چوبارہ، میں ویکھاں نظارہ حرم دا چوبارہ، مینو حجر اسود دے بوسے دلا دے، نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے۔ آخری شعر بڑا پیار والا محبت والا ہے۔ روزے چ لیٹے نے رل یار
جیڑے انوکھے جہاں تو سیو پیار تیرے انوکھے جہاں تو سیو پیار تیرے وفادار یاراں تے حبدار پیاراں دے خواباں چ سانوں تو مکھڑے وکھا دے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ اچھا جی زیر اہتمام کا اٹھا اعلان نہ کرا دے۔